السلام علیکم جی سارے پنا پرا بزرگ ٹھیک ٹھاک ہو سو اج نی اساں جڑی ویڈیو بنا رہے ہیں گنگناڑے نی اساں ایتھے آئے سیاں شادی پر تے تساں کی اس گرائن تھوڑا ویو کراساں تے نال اساں جلے برات ٹوسی تے پنجیڑا جیسی برات انہاں نی تے براتاں نے میں تساں کی ویڈیو بنائی دساں تے اے جڑی تھوڑی گرائن ہی اساں اے ویڈیو بناساں گرائن ہی پہلے تساں کی ویو کراساں اس تے بعد اساں برات والا جلساں تے او تساں کی راج لیاں سارا سارا ویو کرانے جلساں Thank you.
Thank you.